حضرات دی وقار جمعۃ المبارک دا دن سید الایام دے نے اور بڑا ہی مقدس تے با برکت دن نے۔ اس با برکت دن نو اللہ کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے اتے بڑا فضل کر دے، اپنی رحمت کر دے اور گناہگاراں دی اس با برکت دن نو بخشش فرماؤندا ہے۔ بلکہ حدیث مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اندر ایک گل موجود ہے، تیرے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جدو جمعۃ المبارک دا دن آندا ہے نا تے اللہ کریم مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت والے 3 مرتبہ نگاہ رحمت کر رہے۔ اس نگاہ رحمت دی برکت کی ہوندی ہے؟ نگاہ رحمت دی برکت یہ ہوندی ہے کہ اللہ وحدہ لا شریک جدو ایک مرتبہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت والے نگاہ رحمت کر دے تے ایک مرتبہ رحمت کرنے دے نال اللہ تعالی 60,000 گناہگاراں نو جہنم تو آزاد فرما دیندا ہے۔ پھر جدو دوجی مرتبہ امت مصطفیٰ والے نگاہ رحمت کر دے، اللہ تعالیٰ پھر دوجی مرتبہ 60,000 گناہگاراں نو جہنم تو آزاد فرما دے۔ تیسری مرتبہ جدو تیرا تے میرا رب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت والے نگاہ رحمت کر دے، تیجی مرتبہ بھی 60,000 گناہگاراں نو جہنم تو آزاد فرما دیندا ہے۔ انج کہہ لو کہ جدوں پہلی مرتبہ اللہ رحمت نگاہ دی کردا ہے، رحمت دی نگاہ مصطفیٰ دی امت والے کردا ہے تے 60,000، تے دوجی مرتبہ جدو رحمت دی نگاہ کر دے تے 60,000، 60 تے 60 120، 1,20,000۔ پھر جدو تیجی مرتبہ رحمت کر دے نگاہ کر دے رحمت دی تے پھر اللہ 60,000 گناہگار نو جہنم تو آزاد کر دے، 1,80,000 ہو گئے۔ یعنی کہ 3 مرتبہ اللہ وحدہ لا شریک رحمت دی نگاہ مصطفیٰ دی امت والے کر دے تے 3 مرتبہ نگاہ رحمت دی برکت یہ ہوندی ہے کہ 1,80,000 گناہگار جہنم تو آزاد ہو جاتا ہے۔ تے جمعۃ المبارک والے دن جمعے دی نماز دی تیاری کر کے یہی دعا کریا کرو کہ یا اللہ اسی گناہگاراں سیاکاراں بدعمالاں ساڈے پلے انیاں نیکیاں نہیں، یا اللہ اس با برکت دن دا صدقہ اپنی رحمت والی نگاہ دی برکت دے نال یا اللہ ساڈا نام ہی انہاں دے اندر شامل فرما لے جنہاں نو تو جہنم تو آزاد کرنے پیا۔ ایک حدیث پاک دے اندر آندا ہے کہ اللہ وحدہ لا شریک شب جمعہ تے یوم جمعہ دن رات دے اندر 24 گھنٹے ہوندے نے۔ شب جمعہ کل جمعرات سی تے غروب آفتاب تو بعد شب جمعہ
تے اج طلوع آفتاب تو بعد یوم جمعہ اج دے غروب آفتاب تک ایک گھڑیاں جڑیاں نے نا انہوں معمولی نہ سمجھنا، بلکہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اندر ایک گل موجود ہے، اللہ وحدہ لا شریک، اللہ سونا ہر گھنٹے دے اندر 8,000 جہنمیاں نو جہنم تو آزاد کرتا ہے، ہر گھنٹے دے اندر۔ تے 8 نو 24 نال ضرب دیو تے 1,92,000 بنتا ہے، 1,92,000 جہنمیاں نو جہنم تو آزاد کیتا جاتا ہے۔ لوگ تے جمعے دا دن ایویں معمولی دا دن سمجھ کے تے جناب اپنے کاروبار چ لگے نے نا۔ اللہ تعالیٰ دا حکم ہے کہ جدو جمعے دی اذان ہو جائے، جڑی اذان ہوئی ہے او اذان نہیں جڑی خطبے دے متصل ہوئی ہے، اے جمعے دی اذان پہلی جڑی اذان ہے، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا اے ایمان والیو جدو جمعے دی اذان ہو جائے تے پھر اللہ دے ذکر والے دوڑے آؤ، تجارت چھڑ دیو، بیع چھڑ دیو، خرید و فروخت چھڑ دیو، اللہ دے ذکر والے دوڑے آؤ۔ تے جدو جمعے دی اذان ہو جاندی ہے نا، او دے تو بعد کاروبار کرنا، تجارت کرنا، بیع کرنا، خرید و فروخت کرنا یہ حرام ہوتا ہے، اللہ دے حکم دے خلاف ہے۔ تے جڑا کم اللہ دے حکم دے خلاف ہوئے تے انہوں جائز نہ جان، وہ تیرے واسطے جائز نہیں۔ اللہ کریم فرماندا ہے تیرے واسطے بہتر کیے، بہتر کیے، فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، بہتر کیے، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، فرمایا اللہ دے ذکر والے آنا تیرے واسطے بہتر ہے۔ تجارت نو چھڑ دے، بیع نو چھڑ دے، خرید و فروخت نو چھڑ دے، اللہ دے ذکر والے دوڑیا، تے اللہ دے ذکر والے آنا ذالکم خیر لکم، تیرے واسطے چنگا ہے، تیرے واسطے بہتر ہے۔ یہ تیری میری بات نہیں، یہ رب دا قرآن ہے، رب دا قرآن اللہ وحدہ لا شریک دے قرآن دے اندر رائی دے دانے دے برابر بھی فرق نہیں ہو سکتا۔ جو تیرے تے میرے رب نے فرما دیتا ہے وہ حق ہے، وہ سچ ہے، اس دے اندر شک کرنا بھی کفر ہے۔ تیرے واسطے بہتر اللہ دے ذکر والے دوڑے آنا ہے، تو لہذا اس دن نو معمولی دن نہ سمجھا کرو، یہ دن بڑا مقدس تے بابرکت دن ہے۔ جمعے والے دن بعد حضرات جمعۃ المبارک دی تیاری واسطے بھی غسل کران گے، اچھے کپڑے پہنان گے اور ٹائم نال مسجد دے اندر جا کے نماز جمعہ پڑھان گے۔ وہ کم تو چھٹی کر دینے اور پورے اہتمام دے نال، تے انہاں دا ایک کام تو چھٹی کرنا جمعۃ المبارک دی نماز واسطے معمولی عمل نہیں، یہ بڑا بڑا عمل ہے اور جنت دے وچ لے جان والا عمل ہے، کیونکہ جمعۃ المبارک والے دن جڑا سب تو پہلے مسجد دے اندر آندا ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے جڑے باہر دروازے تے کھڑے ہوندے نے مسجد دے بوئے چ تے کھڑے ہو کے آن والیاں دے نام لکھ دے نے، آن والیاں دے نام لکھ دے نے، پہلے نمبر تے کیڑا آیا ہے، دوجے نمبر تے کیڑا آیا ہے، جڑا پہلے نمبر تے آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ او دا نام پہلے نمبر تے لکھ دیتا جاندا ہے تے او دے کھاتے دے اندر ایک موٹا تازہ فربا اونٹ راہ خدا دے اندر قربانی کرنے دا ثواب لکھ دیتا جاندا ہے۔ جڑا دوجے نمبر تے آندا ہے او دے دوجے نمبر تے حاضری لگدی ہے تے او دے نامہ اعمال دے اندر ثواب جڑا لکھیا جاندا ہے او گائے قربانی کرنے دا ثواب درج کر دیتا جاندا ہے۔ جڑا تیجے نمبر تے آندا ہے تیسرے نمبر تے او دی حاضری لگدی ہے
ते ओदे अगे ओदे नामा अमाल दे अंदर एक दुम्बा बकरा छतरा राहे खुदा दे अंदर कुर्बान करने दा सदका करने दा सवाब लिख दिता जाता है। ते जिहड़ा ओदे तो अगले नंबर ते आउंदा है ओदा अगले नंबर ते ना लिखिया जाता है, ओदी हाज़री लगदी है, फिर ओदे नामा अमाल दे अंदर एक राहे खुदा दे अंदर मुर्गी सदका करने का सवाब लिख दिता जाता है। ते जिहड़ा ओदे तो अगले नंबर ते आउंदा है ओदा नंबर अगे लगदा है, फिर हाज़री लगदी है, ते उस दे नामा अमाल दे अंदर राहे खुदा दे अंदर आंडा सदका करने का सवाब मिलता है। यह हजूर दी हदीस है, नबी पाक ने फरमाया है। हुण ये ते बंदे दे अपने इख्तियार दे अंदर है ना कि मैं किन्नी को पहले जावांगा ते किन्ना सवाब पावांगा। और सब तो पहले आने वाले नूं जिहड़ा सवाब लभदा है ना राहे खुदा दे अंदर राह ऊठ कुर्बान करने का सदका। ते ऊठ की कीमत पता कर लो, 5 लाख तो मेरा ख्याल है घट ऊठ नहीं लभदा, बड़े बड़े महंगे ऊठ पै ने। ते इत्थे कोई एवें सुक्का सड़िया मामूली बीमार ऊठ की गल नहीं की मुस्तफा ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस ऊठ की गल की जिहड़ा मोटा ताज़ा फरबा ऊठ है, उस ऊठ की गल की है। तंदरुस्त कीमती ऊठ की गल की है, अगे कीमती गाय की बात की है, अगे कीमती बकरे छतरे दुंबे की गल की है, जिहड़ा फरबा मोटा ताज़ा ते तंदरुस्त होवे ते कीमती और तंदरुस्त मुर्गी की बात की है। ते आंडा भी चंगा आंडा देसी खूबसूरत आंडा, गंदे की गल नहीं की, खूबसूरत अंडा जिन्हों राहे खुदा दे अंदर देइए ते सदके का सवाब मिले, मुस्तफा करीम ने उहदी गल की है। हुण इख्तियार बंदे दे अपने हाथ च कि मैं किन्ना को पहले जावांगा, किन्ना को पहले गुसल करके अच्छे कपड़े पहन के खुशबू लगा के मस्जिद के अंदर जावांगा, ते मस्जिद के अंदर जाके मैं नमाज जुमा अदा करांगा। ये तो बंदे दे अपने इख्तियार के अंदर है। एक हदीस पाक के अंदर है बंदा जुमतुल मुबारक वाले दिन गुसल करे, अच्छे कपड़े पहने, अपनी बसात के मुताबिक जिन्नी तौफीक होवे खुशबू लगाए, तेल लगाए, फिर सब तो पहले मस्जिद के अंदर जाए, या मस्जिद के अंदर जाए बंदे बैठे होण उन्हां दी गर्दन ना फलांगे, जिथे जगह मिले उत्थे बह जाए,